اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم قال اللہ تبارک و تعالی فی القرآن وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ تعریفات، تسبیحات، مقدس مطہر کلمات اللہ وحدہ لا شریک، احکم الحاکمین، ارحم الراحمین، احسن الخالقین دی بابرکت ذات واسطے جو کل کائنات دا داتا دستگیر علی کل شیء قدیر ہے، لا تعداد ان گنت ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام کل کائنات دے امام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین کل کائنات دے سردار آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے ایام ذوالحج قریب قریب نے اور قربانی دے موسم دی آمد اس مناسبت دے نال اج دے خطبہ دے اندر
میں جذبہ قربانی دا تذکرہ کرنا چاہنا کہ قربانی دی اصل روح اور اصل مقصد کیے اگر جذبہ قربانی پیدا ہو جائے تو قوم مانو عروج و اقبال اور کامیابی دی ضمانت مل جاندی ہے۔ اگر جذبہ قربانی پیدا ہو جائے قلیل جماعت کثیر تعداد تے مضبوط جماعت تے غالب آ جاندی ہے۔ اگر جذبہ قربانی پیدا ہو جائے تو اللہ سبحانہ و تعالی دشمن دے دل تے اینا اہل اسلام دی مجاہدین دی ہیبت طاری فرما دیندہ ہے۔ اگر جذبہ قربانی پیدا ہو جائے تو شکست فتح دے اندر ناکامی کامیابی دے اندر تبدیل ہو جاندی ہے۔ اگر جذبہ قربانی پیدا ہو جائے معاشرہ سنور جاندہ ہے، آخرت کامیاب ہو جاندی ہے۔ اگر جذبہ قربانی پیدا ہو جائے تو اس دھرتی تے اس زمین تے خیر و برکات دا نزول ہوندا ہے۔ اج ضرورت اس امر دیئے کہ اپنی زندگی دے اندر قربانی دا جذبہ پیدا کیتا جائے اور قربانی دے اصل مقصد نو سمجھیا جائے۔ اے قربانی سیدنا ابو الانبیاء جد الانبیاء معمار کعبہ سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام دی سنت جنہ دے قربانی دے جذبے نو جا بجا اللہ نے قرآن دے اندر بیان فرمایا۔ رضائے الہی دی خاطر جنہ اپنے جان و مال اپنی اولاد گھر بار اور اپنی عزیز اور محبوب ترین چیز نو اللہ دے رستے دے اندر قربان کیتا ہے۔ انبیاء کرام اولیاء اعظام حضرات صحابہ کرام دی زندگی قربانیاں دے نال بھری پڑی ہے۔ اسلام مضبوط ہویا تے قربانیاں دی وجہ تو اسلام دی وسعت اور اشاعت دے اندر خلوص نیت دی قربانی شامل ہے۔ تو اس واسطے اس بات تے
کما حق کو یقین کیجئے کہ انقلاب نعریاں دے نال نہیں، انقلاب سیاسی ایجنڈیاں دی تبدیلی دے نال نہیں، انقلاب اودوں رونما ہوندا ہے جدوں جذبہ قربانی پیدا ہو جائے، اخلاص نیت دی دولت مل جائے، تو قربانی کیجئے، رب رحمان نو راضی کیجئے۔ لیکن قربانی محض جانور دے گلے تے چھری چلان دا نام نہیں، جانور دے خون بہان دا نام نہیں، بلکہ اے قربانی تینو ابراہیم نبی دیاں قربانیاں دی یاد دلاندی ہے، اولو العزم انبیاء کرام دی قربانی دی تذکیر کر دیئے، صحابہ کرام دیاں قربانیاں دی یاد دلان دیئے کہ اسلام دی ترویج واسطے اور رب دی رضا واسطے جویں جانور دی قربانی پیش کیتی گئی ہے، ایویں اسلام دی سر بلندی واسطے جان و مال دی قربانی دا بھی عزم کیتا گیا ہے، اپنے رب دی رضا واسطے خواہشات دی قربانی دا عزم کیجئے، رب دی رضا واسطے دنیا و ما فیہا دیاں محبتاں تے خواہشاں نو چھوڑ کے رضائے الہی دا سامان کیجئے، اور اللہ دی رضا واسطے اپنا مال، اپنا جسم و جان اور اپنی اولاد، رشتے ناتے تعلقات، ذاتی مفادات، تمام تر چیزاں نو قربان کر کے اللہ دی رضا دا عزم کیجئے، اور اپنے دلاں جذبہ قربانی پیدا کیجئے۔ آئیے قرآن سننا اور اپنے دلاں دے اندر جذبہ قربانی پیدا کیجئے کہ قربانی دا اصل مقصد کیے، قربانی دی اصل روح کیے۔ اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں قربانیاں دے تذکار پڑھیے، جنہ اسلام دی سر بلندی واسطے اپنی جان دی قربانی بھی پیش کیتی ہے، اپنے مال دی قربانی بھی پیش کیتی ہے، اولاد دی قربانی بھی پیش کیتی ہے، اپنی خواہشات دیاں قربانیاں بھی پیش کیتیاں نے۔ میرے بھائی، اللہ رب العالمین دا قرآن
اونا میرے نبی دے جان نثاران دیاں بے مثال اور لازوال قربانیاں دا تذکرہ کردہ ہے۔ فرمایا اے او نبی پاک دے وفادار نے، اے او نبی دے جان نثار نے، جنہ اپنی ذات نو چھوڑ کے اورانو ترجیح دیتی ہے، جنہ خود فاقے جیل کے دوسرے انو کھلایا ہے، جنہ اپنی پسند نو چھوڑ کے اور علی آسانی پیدا کیتی ہے، خود جناب مصیبتہ دیندر اور آنو راحت پہنچا رہے نے، خود دکھاں دیندر اور آنو سکھ پہنچا رہے نے، خود میرے بھائی بھوک دی حالت دیندر اور آنو پلا رہے نے اور آنو کھلا رہے نے۔ اللہ رب العالمین نو اینا انصار مدینہ دا نبی پاک دے صحابہ دا جذبہ اینا پسند آیا، اللہ پاک نے اونا دیاں قربانیاں نو قرآن بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ رب العالمین نے فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، فرمایا او اپنی ذات تے، اپنے آپ تے، اپنے بیوی بچیاں تے، اپنے اہل خانہ تے دوسرے انو ترجیح دین دینے، دوسرے انو فوقیت تے اہمیت دین دینے۔ اللہ اکبر اللہ، جدو جناب حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دی بے مثال قربانی نو اللہ رب العالمین نے دیکھیا کہ نبی پاک دا مہمان دربار نبوی دیندر آیا، آپ دے گھر دیندر اوہی جناب کھانا ہے جیڑا بچیاں نو پیش کیتا جائے گا۔ اللہ اکبر اللہ، حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹیاں نو بھی بھوکے سلا دیتا ہے، خود بھی فاقے دیندر رات گزاری، اینا دی بیوی نے بھی رات فاقے دیندر گزاری ہے۔ اینا دی ادا اللہ نو اینی پسند آئی، اللہ رب العالمین نے جناب ابو طلحہ دی قربانی نو قرآن بنا دیتا ہے۔ اے جے قربانی دا اصل مقصد، قربانی دی اصل روح، اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اے او لوگ نے جڑے آپ فاقیاں دیندر ہون، آپ مشکل دیندر ہون، آپ تنگی تے تکلیف دیندر ہون، لیکن دوسرے علی راحت دا پیغام پہنچانے والے، دوسرے علی قربانی دا جذبہ رکھنے والے، اور اے ہوئی قربانی دا جذبہ سورہ دہر دیندر اللہ رب العالمین نے بیان فرمایا۔ اے کون علی ہے جیڑا رب دا ولی ہے، شیر جلی ہے، رات دیاں تاریکیاں دیندر بھی محنت مزدوری کرنے والے، دن دے اجالیاں دیندر بھی میرے علی رزق حلال کمانے والے۔ اللہ اکبر اللہ، جدو آپ دے در دولت تے ایک یتیم آیا، انہیں دستک دیتی ہے، پھر ایک مسکین آیا، انہیں بھی جناب سوال کیتا ہے، سائل سوال کرنے والے سوال کر دے جا رہے نے، یتیم آیا تے انہوں بھی کھلا دیتا ہے، مسکین آیا تے انہوں بھی کھلا دیتا ہے، جے کوئی قیدی آیا تے انہوں بھی کھلا دیتا ہے، کوئی محتاج آیا تے انہوں بھی کھلا دیتا ہے، ضرورت مند آیا او دی بھی ضرورت پوری کر دیتی ہے۔ اللہ رب العالمین نو میرے نبی پاک دے اہل بیت دی اس پاک باز گرانے دی ادا انی پسند آئی، اللہ رب العالمین نے میرے علی دی قربانی نو قرآن بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ، فرمایا وَيُتْلُونَ
يطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا۔ اللہ اکبر۔ اللہ اے او پاک باز لوگ نے جنہاں دیاں قربانیاں اللہ قرآن دے اندر بیان کر رہا ہے، بڑی عقیدت دے نال سننا۔ اے او میرے نبی دے جان نثاران نے، او وفاداران نے، جنگ یرموک دا موقع ہے، میرے نبی پاک دے صحابہ نے اللہ دے دین واسطے مال بھی قربان کیتا ہے، جاناں بھی قربان کر دیتی نے، ہر طرح دیاں قربانیاں پیش کیتیاں نے۔ اللہ اکبر۔ اللہ میرے نبی پاک دے صحابہ دیاں قربانیاں تے ذرا توجہ کیجئے اور اندازہ کیجئے کتنا قربانی دا جذبہ ہے۔ آئیے میرے بھائی قربانی دی روح تے جذبہ پیدا کیجئے۔ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جذبہ ہی ایسا پیدا کر دیتا ہے، قربانی دا ذوق ہی اتنا دلا دیتا ہے کہ صحابہ کرام نو اپنی ذات مقدم نہیں، اپنی بات مقدم نہیں، اپنی خواہش عزیز نہیں، اونا سب کچھ قربان کر کے رحمان نو راضی کیتا ہے، کیونکہ انہوں تربیت بھی میرے پاک نبی دی میسر آئی ہے۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، کہ دل ان کا بھی چھینا جو سار لینے آئے، یہ بندہ نوازی کہ جوہر دکھائے، کہ خود کھائے جو اور جواہر لٹائے، خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، اے جے قربانی خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، دیا دکھ جنہوں نے انہیں بھی دعا دی۔ میرے نبی پاک دی کنی سونی تربیت ہے۔ اے جناب یرموک دا موقع ہے، جنگ یرموک دے اندر صحابہ دیاں کیڑیاں کیڑیاں قربانیاں دی داستان سناواں۔ میرے نبی پاک دے صحابہ کرام تے دشمناں نے جناب جدوں انہاں دیاں صفاں چیر دتیاں نے، صحابہ کرام دیاں بھی شہادتاں ہویاں۔ میرے نبی پاک دے صحابہ اللہ دے دین لئی قربانی پیش کر کے زخمہ دے اندر چور نے۔ اللہ اکبر۔ اللہ اے او موقع ہے جتھے پانی دی قلتے، پیاس دی شدت تے پانی دی قلتے۔ اللہ اکبر۔ اللہ عرض کرنا چاہنا، ادھر پانی دا ایک برتن نظر آیا، پانی دا جناب ایک جناب برتن نظر آیا ہے جی دے اندر پانی دی مقدار بھی قلیل ہے۔ اللہ اکبر۔ اللہ یرموک دے میدان تے صحابہ کرام دے لاشے تڑپ دینے، اینا دا جسم لہو لہان پہ آئے، اینا دے جسم چھنی کر دیتے گئے نے، اینا نو راہ خدا دے اندر تکلیفاں دے اندر دو چار کر دیتا گیا ہے۔ قربانی دے اوپر قربانی دا جذبہ سنیے۔ اے پانی دا برتن لے کے آنے والا ساکی پہلے خوش نصیب دے کول آیا، جیڑا زخمہ دے نال چورے، جیڑا جناب گرمی دی شدت دے اندر اور پیاس دی وجہ تو آپ رضی اللہ تعالیٰ عنہ دا جسم جناب اور زیادہ تکلیف دے اندر مبتلا ہے، لیکن پانی دی قلت نظر آ رہی ہے۔ اے صحابی کہن لگے اللہ اکبر۔
اللہ اے اپنے دوست ساقی نو کہندے نے کہ اس پانی دی ضرورت میرے نالوں ایس میرے بھائی نو زیادہ ضرورت ہے، لہذا میرے حصے دا پانی میرے فلاں ویر نو پلا دیتا جائے، میری جگہ تے اے پانی میرے ویر تے بھائی نو پیش کر دیتا جائے۔ اے ساقی پانی دا پیالہ لے کے دوسرے زخمی دے کول جاندا ہے جیڑا زخمہ دے نال چورے، جندہ جناب زخمہ دی شدت دے نال لاشاں تڑپدا ہے۔ اے جناب جذبہ قربانی پیدا کیجئے، اے کہندا ہے اس پانی دی ضرورت اے میرے بھائی نو میرے تو زیادہ ضرورت ہے، ہو سکتا ہے کہ اس پانی دے گھونٹ دی وجہ تو میرے اس ویر دی بھائی دی جان بچ جائے، لہذا اے پانی میرے ایس ویر نو پلا دیتا جائے، میرے فلاں بھائی تک پانی پہنچا دیتا جائے۔ اللہ اکبر اللہ، اے ایک پانی دا پیالہ ہے، ایک پانی دا برتن ہے، میدان کارزار ہے، اے یرموک دا میدان ہے۔ میرے نبی پاک دے صحابہ دیاں قربانیاں دی داستان سننے والوں، میرے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام نے اے زخم کھاتے تے اللہ دے واسطے، جان پیش کیتی ہے تے اللہ دے واسطے، اپنے جسم تے تیروں تلوار برداشت کیتے تے اللہ دی رضا واسطے، ان پانی دی قلت دے باعث قربانی در قربانی دا جذبہ ہے، ایک صحابی دوجے نو ترجیح دے رہا ہے، دوسرا تیسرے نو ترجیح دے رہا ہے۔ اے جناب ساقی پانی دا پیالہ لے کے تیسرے بندے دے کول پھر پہلے دے کول آندا ہے، پانی پیش کرنا چاہیا، جدوں پانی دا جناب برتن پیش کرن دا ارادہ رکھے آئے تے کی ویندا ہے اے مجاہد اسلام میرے نبی دے جان نثار دی شہادت ہو چکی ہے۔ اللہ اکبر اللہ، اے پانی دا پیالہ لے کے دوسرے میرے پاک نبی دے وفادار دے کول جاندا ہے، ایسی حالت دے اندر دوسرے صحابی دی مجاہد اسلام دی شہادت ہو چکی ہے۔ اے پانی دا پیالہ لے کے تیسرے جان نثار دے کول گیا، اونا دی بھی شہادت دا پیغام سن چکے نے۔ اللہ اکبر اللہ، یعنی میرے پاک نبی دے صحابہ دی قربانی دا جذبہ کیسا ہے کہ جنہ نے بھوکاں برداشت کیتیاں نے، پیاساں برداشت کیتیاں نے، جنہ جناب اپنی من چاہی چیزاں نو دوسریاں تے جناب قربان کیتا ہے، وفاداریاں تے قربانیاں دی مثال پیش کیتی ہے۔ میں انہاں صحابہ دیاں محبتاں دا تذکرہ کیوں نہ کرام، انہاں دیاں وفاداریاں دا تذکرہ کیوں نہ کرام، جنہاں نے جناب محبت دی بے مثال داستان رقم کر دیتی ہے۔ آج تو انہاں نو اپنا پیر و مرشد مننا ہے، تو انہاں نو اپنا جناب رہبر تے رہنما مننا ہے، جیڑے جناب اپنی ضرورت نو مقدم رکھ دینے، اپنی خواہش نو مقدم رکھ دینے، اے جناب اچھیاں چیزاں دے مالک آپ بندے نے، نکمیاں چیزاں دے مالک اپنے جناب ماتحت لوگاں نو تے اپنے مریدین نو بنان دینے۔ میں انہوں اپنا جان نثار منے آئے، دودھ دا ایک پیالہ ہے، میرے نبی دے 70 صحابہ پین والے نے، میرے نبی نے بھی صحابہ کرام نو ترجیح دیتی ہے، اینا قربانی دا جذبہ پیش کیتا ہے۔ صحابہ کرام دیاں اے قربانیاں اللہ نو اینیاں پسند آئیاں، اللہ نے قرآن بنا دیتا ہے۔ اللہ فرماتے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔
اس واسطے میرے بھائی اے قربانی دا جذبہ پیدا کیجئے۔ اونا صحابہ دیاں کیڑیاں کیڑیاں قربانیاں دا تذکرہ کرام، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سنو مل۔ نبی پاک تے صحابہ دیاں قربانیاں دی داستان سننا ذرا، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سنو مل۔ اور میں اپنی قسمت تو ناز کرام، کنی سونی اللہ نے قسمت جگائیے، صبح و شام آقا دا دیدار ملیا، صبح و شام آقا دا دیدار ملیا، رج رج سونے دا پیار ملیا، ستے ہوئے چہرے ساڈے گئے ہن کھل، آمنہ دے لال جدوں گئے سنو مل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سنو مل۔ اور سنو نبی پاک دے صحابہ دی قربانی، چھڈیا نہیں کلمہ بلال سونے دا، چھڈیا نہیں کلمہ بلال سونے دا، ہر دم رکھ دا خیال سونے دا، کافر نے لا چھوڑی پوری پوری ٹل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سنو مل۔ اور قربانیاں دی داستان سنیا جے ذرا، سب کچھ آقا تے نثار کیتا ہے، سب کچھ آقا تے نثار کیتا ہے، کئی وار خالی گھر بار کیتا ہے، سب کچھ آقا تے نثار کیتا ہے، کئی وار خالی گھر بار کیتا ہے، کیتی نہ صدیق کیتی نہ صدیق تابے داری وچ ڈل، آمنہ دے لال جدوں گئے سنو مل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سنو مل۔ اور قربانیاں دی داستان، کعبہ کھلوایا سونے عمر جوان، کعبہ کھلوایا سونے عمر جوان، کعبے وچ ہوئی پھر گج کے اذان، کفر دے ایوان کفر دے ایوان گئے، کفر دے ایوان سارے گئے ہن ہل، آمنہ دے لال جدوں گئے سنو مل، ہو کے قربان اساں وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سنو مل۔ اور بڑی محبت دا جملہ ہے، جند جان آقا تے نثار کیتی ہے، جند جان آقا تے نثار کیتی ہے، دنیا دی دولت قربان کیتی ہے، خون دیاں ندیاں وچ خون دیاں ندیاں وچ گئے ہن کھل،
ہو کے قربان آساں وار چھوڑے دل ہو کے قربان آساں وار چھوڑے دل آمنہ دے لال جدوں گئے سنو مل اے جے قربانیاں دا جذبہ میرے نبی پاک علیہ السلام دیاں وفاداریاں دا تذکرہ اونا دیاں بے مثال قربانیاں دا تذکرہ آؤ قرآن دی زبانی سنا دیاں اللہ رب العالمین نے فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاہد اللہ علیہ فمنہم من قضى نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا اللہ فرماندے نے اے او لوگ نے جڑے اللہ دے راستے دے اندر قربانیاں پیش کرنے والے کو جو لوگ نے جنہ اپنا وعدہ سچ کر دکھایا ہے اور او لوگ جڑے انتظار دے اندر نے قربانیاں دا جذبہ دل دے اندر لے کے بیٹھنے والے اپنی نیتاں دی اخلاص دے نال قربان دا جذبہ لے کے رکھنے والے اللہ نے انہاں دی ایمانداری دا تذکرہ کیتا ہے اللہ اکبر اللہ مومنہ دے وچوں کئی ایسے لوگ نے جڑے قربانیاں دے سچے وعدے پورے کر گئے کچھ انتظار دے اندر نے جدوں جنگ بدر دا موقع آیا میرے پاک نبی علیہ السلام نے صحابہ کرام نو ایک خطبہ ارشاد فرمایا آپ فرماندے نے صحابیوں اللہ دی جنت تواڈی منتظرے تے صحابہ کرام نے نبی پاک دے نال وفاداری دا قربانی دا ایک عظیم اور لازوال نقشہ امت دے سامنے پیش کر دیتا ہے کہ جنہ انصار صحابہ نے کیا اسی برکے خمات تک اور سمندران دیاں تاریکیاں دے اندر تواڈے نال کھڑے ہووانگے جانا تے مال قربان کرندہ عزم رکھنے والے اے او صحابہ کرام نے جنہ جنگ بدر دے اندر نبی جی دے نال کیتے وعدے پورے کر دکھائے اللہ اکبر اللہ تے کچھ ایسے لوگ سی جڑے شہادت نہ پا سکے جنہاں نو دل دے اندر شہادت دی بڑی لگن سی جنہ دے اندر کٹ مرندہ بڑا جذبہ سی میرے بھائی اونا دے وچوں کچھ لوگ انتظار دے اندر سی کہ اسی بھی اللہ دے راستے دے اندر کٹ جائیے اونا دے وچوں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے چچا جان جناب انس بن نظر کہو رضی اللہ تعالیٰ عنہ اے جنگ بدر دے اندر شریک نہ ہو سکے تے فتح تو بعد میرے مصطفیٰ دے کول آئے کہن لگے اللہ دے نبی جی دل بڑا چاندہ سی کہ ممی اہل بدر دے اندر شامل ہو جاندہ اور میرے واسطے بھی بشارتاں دے اعلان ہو جاندے نبی پاک دے کول آئے تے آکے کی کہندے نے اللہ دے نبی جی میں تواڈے نال عہد کرنا کہ ہن اسلام تے کوئی مشکل وقت آیا ہن اگر کافراں دے نال جنگ دا موقع آیا تسی ویکھو گے تواڈے صحابہ دے وچوں سب تو اگے ہوئے گا تے نظر دا بیٹا انس ہوئے گا اور میں قربانی دی داستان رقم کر دیاں گا میرے نبی پاک علیہ السلام دی مجلس دے اندر اے صحابی عہد کر رہے آئے اے کوئی اخباری بیان نہیں اے کوئی سیاسی بیان نہیں بلکہ انہاں دے دل دا حقیقی جذبہ ہے اللہ رب العالمین نے انہاں دی دل دی حسرت انہاں دی امنگ نو پورا فرمایا اگلے سالی جنگ احد دا موقع پیش آ گیا ہے 3 ہجری غزوہ احد دا موقع پیش آیا امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے جرت و بہادری دی داستان رقم کیتی ہے۔ صحابہ کرام نے میرے پاک نبی علیہ السلام دے حکم تے آپ دے اشاریاں تے اپنا جان و مال قربان کر دیتا ہے۔ عرض کرنا چاہنا حضرت انس بن ناظر نے اے جڑا پہلے عہد کیتا سی، پہلے جڑا وعدہ کر چکے سی، آج جناب وعدے وفا کرن دا ویلا آ گیا ہے۔ آج میرے بھائی جرت و بہادری دکھان دا موقع آ گیا ہے۔ حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ اینا دشمنہ دے نال سیسا پلائی دیوار بن کے جناب استقامت دا پہاڑ بن کے لڑ رہے نے، اینا کافران واصلے جہنم کر رہے نے۔ اللہ اکبر اللہ۔ ایک ویلا وہ بھی آیا احد دا میدان، 70 صحابہ کرام شہید ہو گئے۔ حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ نے جرت و بہادری دی اینی جناب شجاعت دی داستان رقم کیتی ہے کہ کافران دے نال لڑدیاں جناب انس بن نظر نے جام شہادت نوش کر لے آئے۔ انہوں اللہ نے شہادت دے رتبے تے فائز کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور جنگ احد تو بعد حضرت انس بن نظر دے جسم مبارک دے آپ دے جناب لاشے تے آپ دے جسد خاکی تے صحابہ کرام نے نظرہ ڈالیاں۔ اللہ اکبر اللہ۔ میرے انس بن نظر دے جسم تے اینا تیروں تلوار دے 2-4 وار نہیں، 80 تلواراں تے نیزیاں دے زخم لگے نے۔ اللہ اکبر اللہ۔ جناب انس بن نظر دا اے جناب جسد خاکی پہچانے نہیں جا رہا، اے کیڑا کڑیل جوان ہے جنہوں اینی عذیت دے نال شہید کیتا جا رہا ہے، اینی جناب قربانی دی بے مثال تاریخ رقم کر دیتی ہے۔ صحابہ کرام دے کولوں بھی حضرت انس بن نظر دے چہرے دی شناخت نہ ہوئی۔ اللہ اکبر اللہ۔ میدان احد حضرت انس بن نظر دی بہن حضرت انس بن نظر رضی اللہ عنہ دی ہمشیر محترمہ آیاں، اونا کے اپنے ویرے دے اینا ہتھیاں دے پوریاں تو پہچانیاں، اونا دے ہتھاں تو پہچانیاں کہ اے میرا ویرے جیدہ نام انس بن نظر ہے۔ اللہ اکبر اللہ۔ اینی جمع مردی دنال وعدہ سچ کر دکھایا ہے۔ اللہ رب العالمین نے قرآن اتار دیتا ہے۔ صحابہ فرماندے نے اے آیت حضرت انس بن نظر دے بارے نازل ہوئی، من المؤمنین رجال صدقوا ما عاہد اللہ علیہ فمنہم من قضا نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا۔ اے جے صحابہ کرام دیاں قربانیاں میرے بھائی جانور دی قربانی کرن تو پہلا عزم کیجئے اسلام دی سر بلندی واسطے تیرے مال دی ضرورت پہ تو مال قربان کرن دا بھی عزم پیدا کر، جسم و جان دی قربانی دا بھی عزم پیدا کر، اپنی اولاد دی قربانی دا بھی عزم پیدا کر، خواہشات دی قربانی دا بھی عزم پیدا کر، مفادات دی قربانی دا بھی عزم پیدا کر۔ گل غزوہ احد دے اینا شہداء دی اور اونا دی قربانیاں دی آئیے۔ آؤ تو انو ہور نبی دے وفاداران دا تذکرہ سناوا، قربانی دا جذبہ دل دے اندر پیدا کیجئے۔ جنگ احد دے اے جناب ایک دن پہلا صحابہ کرام دے وچوں 2 میرے نبی دے عظیم المرتبت صحابی
ایک درخت دے سائے تلے بیٹھے نے. بڑی عقیدت دے نال نوجوانوں سنیا جے ذرا, ایک دا نام حضرت سعد بن ابی وقاص ہے, ایک دا نام حضرت عبداللہ بن جہش رضی اللہ تعالیٰ عنہما. دونوں صحابی بیٹھے نے تے بیٹھیاں حضرت سعد نے دعا کی تھی, اللہ کل جدوں جنگ دا موقع ہے, جدوں دشمناں دے نال اسی برسرے پیکار ہوئیے, اللہ میرا سامنا دشمناں دی جماعت چوں ایک مضبوط جری بہادر دے نال, ایک جناب جنگجو دے نال, ماہر تیر انداز دے نال ہوئے. اللہ میں ساتھ دا سامنا اینا کافراں دے سپہ سلار دے نال ہوئے, اینا دے جناب معروف تے مضبوط بندے دے نال ہوئے. تے اللہ میں دعا کرنا کہ اللہ انہوں میں تیرے دین لئی قتل کر دیاں, او دی گردن اڑا دیاں اور نعرہ تکبیر دی صدا بلند کر دیاں. اے جنو جوانہ دیاں خواہشاں, اے جدوں جناب سعد بن ابی وقاص نے دعا کی تیئے تے جناب عبداللہ بن جہش نے آمین کیا ہے. آمین کہنے والا بھی صحابی, دعا کرنے والا بھی صحابی, تے دل دے اندر قربانی دا جذبہ بھی بے مثال ہے. تے حضرت عبداللہ بن جہش نے جدوں دیکھیا کہ میرے دوست سعد نے دعا کر لئیے تے جنگ تے موقع تے دعا قبول ہوندی ہے, جنہ موقعاں تے دعا قبول ہوندی ہے نا اونا موقعاں چو جنگ دا ویلا بھی ہے کہ این لڑائی دے وقت دعا کیتی جائیں. حضرت عبداللہ بن جہش نے بھی ایک دعا کیتی ہے, اے دعا کر دینے اللہ کال میدان جہاد دے اندر میرا سامنا بھی دشمنہ دے ایک مضبوط آدمی دے نال ہوئے, طاقتور دے نال ہوئے, جنگجو دے نال ہوئے, مضبوط جری بہادر دے نال ہوئے. اللہ میں سینہ تان کے لڑاں تے تیرے واسطے, میں او دے نال برسرے پیکار ہواں تے تیرے واسطے. اللہ او بندہ جڑا دشمنہ دا میرے سامنے آئے, میں انہوں تیرے دین دے واسطے للکاراں تے میں انہوں تیرے راستے چی شہید کر دیتا جائے. اے جناب داوار میری گردن تے آکے لگے تے خون بہ جائے. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جناب عبداللہ بن جہش دی دعا تے آمین کہہ دیتا ہے. اگلا دن آیا, احد دی لڑائی ہو رہی ہے, دشمنہ دنال صحابہ کرام دی صف آرائی ہے. حضرت سعد بن ابی وقاص دی دعا بھی قبول ہوئی, جناب عبداللہ بن جہش دی دعا بھی قبول ہوئی. حضرت سعد بن ابی وقاص نے اینا دے مضبوط جنگجو آدمی نو قتل کر دیتا ہے اور نعرہ تکبیر بلند کر دیتا ہے. جناب عبداللہ بن جہش نے اللہ دے راستے دے اندر جڑی دعا منگی سی, مضبوط آدمی دے نال بڑی دلیری تے شجاعت دے نال لڑے, لڑدیاں شہید کر دیتے گئے. جدوں جنگ احد دا مارکہ اختتام نو پہنچیا, حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چل دیاں لاشاں حضرت عبداللہ بن جہش دا بھی نظر آیا. اونا دے اسی جگہ تے تیروں تلوار دے نشان لگے نے جتھے ہاتھ رکھ کے اونا اللہ دے نال وعدہ کیتا تے دعا کیتی سی تے میں آمین آکھیا سی. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھیاں برس پیندیاں نے, آپ دی اکھاں چوں آنسو جاری ہو گئے. حضرت سعد بن ابی وقاص فرماندے نے ایک دعا میں کیتی سی, ایک دعا عبداللہ بن جہش نے اللہ دے گے منگی سی. میری دعا دے نالو عبداللہ بن جہش دی دعا زیادہ اچھی سی, جڑے لڑے ڈٹ کے لڑے, جوان مردی دے نال لڑے,
اور اللہ دے دین واسطے احد دے اندر شہید کر دیتے گئے، اے او لوگ نے کہ جنہاں دے بارے اللہ فرما رہے نے کہ انہاں قربانیاں دا حق ادا کر کے دکھایا۔ شہادت ہے مطلوب و مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو، عجب چیز ہے لذت آشنائی۔ اللہ میں نو تو آنو صحیح معنی دے اندر قربانی دا جذبہ پیدا کرن دی توفیق عطا فرمائے۔